عزت دیندہ ہے تھے اللہ ماں باپ دی دعاواں دی وجہ تو جو تواڈے سامنے کھڑا ہاں میں پہلے کدی بھی نہیں مناسب سمجھیا میری والدہ میرے واسطے دعا کر دی اکثر میں جدوں رات نو گھر جانا تھے میری اماں تہجد دے ویلے اندر میرا ناں لا کے دعا کر دی میں ہن جمعے واسطے گھروں نکلے آواں تے میری ماں جی آواز دے کے آندیاں نے ٹھہر جا پتر فیتل کرسیاں پر کے پھوکا مار کے آندی جتے پیر ہووی اوتھے ہی خیر ہووی ہاں میرے ابیرا اللہ کدے بھی ماں دی دعا رد نہیں کردا رات جلسیاں دے اوپر پنڈاں دے اندر گاؤں دے اندر بڑیاں بڑیاں ویران جگہ دے اندروں گزری دا لیکن اللہ اس بندے دا بال وینگا بھی نہیں جے ہون دیندا اللہ کے دعا کرنا اللہ جناب دے والدین زندہ دعاواں لیم دی توفیق عطا فرما دے تے جناب دے ٹر جاندے نے میں ویکھیا اپنے موبائل دی سکرین تے اپنی امی دی تصویر لائیے تے روندہ نظر آوندا وے اپنے موبائل دی سکرین تے اپنے باپ دی تصویر لائیے تے روندہ نظر آوندا وے تے کئی تے ایسے لوگ نے آج زندگی دے اندر قدر کوئی نے تے کئی ایسے لوگ نے جدوں دل اندر بوجھ آندا وے جدوں دل اندر پریشانی آوندی ہے نا تے دل کردا میں اپنے ماں باپ نو ملاں جدوں باپ سینے لاوے تے دکھ سارے مک جاندے نے تے کئی ایسے لوگ نے جنہاں دا جدوں دل کردا نا اپنے باپ نو ملن دے تے انہاں نو دور قبرستان دے اندر جانا پیندا وے تے کئی قبراں تے کھڑیاں ہو کے روندے نے اندر بابا جدے واسطے دعا کردا رہیا میں جدی کامیابی واسطے رب دے سامنے روندا رہیا میں اج زندہ ہوندا تے ویندا اللہ نے تیرے پتر نو کنیاں عزتاں دتیاں نے اکھاں روندیاں رہ جاندیاں نے لیکن جان والے مڑ کے واپس نہیں آندے میرے ابیرا